100 ولی دی دعا رد ہو جائے دی کیونکہ ان دا باپ ان دے اتے ناراض ہے. کیوں؟ لجپال کریم نبی دا فرمان ہے کہ بندے اتے اگر باپ راضی ہے تے خدا راضی ہے. باپ دی رضا دے اندر خدا دی رضا ہے. سیدنا غوث اعظم فرماتے ہیں جتھے حدیث کی گل آ جائے شریعت دا حکم آ جائے اتے اللہ دا ولی کچھ کر سکتا نہیں. اتے والدین راضی کوئی نہیں, والدین بچہ پوچھدا کوئی نہیں, والدین بیمار نے انہوں نے حکم عدولی کر کے وہ جلیا تو سارا کچھ کیتی آنا ہے. کی فائدہ تو ایڈی وڈی پگ بن کے تے پیر صاحب دے ڈیرے تے چلا جائیں کر دے اندر تیری ماں ناراض ہے تیرا باپ ناراض ہے. رب کعبہ دی قسم ایک دنیا نو دھوکھا تو دے سکنا ہے لیکن رب کائنات نو دھوکھا دے سکتا نہیں. والدین نو راضی کرو, والدین راضی ہون دے پھر پیر صاحب دے کولوں بھی خیرات مل جائے دی, پھر پیر صاحب دی بھی دعا تیرے اتے اثر کر جائے دی. گل زیادہ لمبی نہ ہو جائے. لجپال کریم نبی نے کی فرمایا کہ اویس اندیاں بھی کچھ مجبوریاں نے. مجبوری کی ہے کہ اپنی ماں دی خدمت کردا ہے, اس واسطے مدینے آ سکدا نہیں, لیکن عشق انتہا درجے دا آخدا ہے کہ اماں جان میرا دل کردا ہے کہ میں لجپال کریم نبی دے شہر جاواں حضور دی زیارت کر لواں. ایک مرتبہ آکھیا ماں نے انکار کیتا, 2 مرتبہ آکھیا ماں نے انکار کیتا, تیسری مرتبہ آکھیا کہ اماں جان مینوں اجازت دے دے میرا کلیجہ پھٹ رہا ہے ہون میرے کو برداشت ہوندا نہیں. ماں نے آکھیا کہ میرے بیٹا لیکن میری بھی ایک شرط ہے, تینوں اجازت صرف اینی ہے تو مسجد نبوی دے اندر جانا ہے. مسجد نبوی دے اندر اگر تینوں حضور مل پین تے چند لمحے گزار کے آ جانا ہے. اگر کار دے اندر یا مسجد دے اندر تینوں لجپال قریب نہ ملن تے انہاں دے پیچھے جانا نہیں, واپس آ جانا ہے کیونکہ پیچھے تیری ماں مزور بیٹھی ہے. انہیں کوئی اجازت ملی. آیت ویسے کنی رضی اللہ عنہ جدوں جناب اعلیٰ ماں نے اجازت دے چھوڑیے میرے بیٹا مدینے دے اندر جانا ہے, لجپال کریم نبی مسجد دے اندر مل بین یا تینوں گھر دے اندر مل پین انہاں دی زیارت کرنی ہے, انہاں دے نال ملاقات کر کے واپس آ جانا ہے میرے بیٹا. اگر لجپال کریم نبی گھر دے اندر موجود نہ ہون, مسجد دے اندر موجود نہ ہون, انہاں دے پیچھے نہیں جانا ہے. عاشق رسول فنا فر رسول جناب اعلیٰ یمن دے علاقے تو کرن دے علاقے تو روانہ ہو گیا ہے. بڑی خوشی ہے, بڑی محبت دے نال, بڑی پری دے نال عاشق جناب اعلیٰ روانہ ہو گیا ہے. مسجد نبوی دے اندر آیا ہے, آ کے پوچھے آئے لجپال کریم نبی کتھے نے. اگو پتا چلے آئے کروں پتا کر لو ہو سکتا ہے کار دے اندر تشریف فرما ہون. اب ایسے کرنی نے جناب اعلیٰ لجپال کریم نبی دی چوکٹ دا دروازہ کھٹکھٹایا ہے. اگوں آواز آئیے کون ہے, اے بولے نے میں فقیرہ محمد درد فقیرہ. فقیران دی کوئی پہچان نہیں ہوندی, فقیران دا کوئی مقام نہیں ہوندا, فقیران دا کوئی نام نہیں ہوندا. کیوں آئے ہو؟ آپ نے عرض کی تھی لجپال کریم نبی دی زیارت کرنی ہے, لجپال کریم نبی دا مکھڑا تکنا ہے. اگوں آواز آئیے لجپال کریم نبی آپ جناب اعلیٰ کر دے اندر موجود نہیں نے. او جدوں عاشق نے ایک گل سنیے ہزاروں کی تار رون لگ پہ آئے, اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے. عرض کردا ہے امہات المؤمنین تسی جناب اعلیٰ پردے دے اندر ہو جاؤ. لجپال کریم
کریم نبی دی زیارت نصیب نہیں ہوئی چلو لجپال کریم نبی دے کر دی زیارت کر لواں لجپال کریم نبی آپ دے سازو سمانو ویکھ لواں امہات المؤمنین پردے دے اندر ہو گئیاں نے اب ایسے کرنی جناب اعلیٰ کر دے اندر داخل ہوئے نے کدی لجپال کریم نبی دے گھر دی دیوار چم دے نے کدی لجپال کریم نبی آپ دے جنوار بکریاں نو بوسا دین دے نے کدی لجپال کریم نبی دی آپ دے ویڑے دی خاک نو سر دے اندر پاندے نے ہزاروں قطار روندے نے سونیا میں تے بڑے چاواں دے نال آیا واں بڑے ارمان لے کے آیا واں بڑی اوکھی اجازت ملی ہے سونیا ایک ہی ہو گیا ہے میں کی کرا لجپال کریم نبی آپ دے ویڑے دی خاک سر دے اندر پاندے نے ذرا ویکھو تے صحیح ذرا تصور تے کرو لجپال کریم نبی دے نال کنا عشق لجپال کریم نبی دے نال کنا پیارے اے اوہی عشق اوہی پیارے جڑا جناب اعلیٰ میرے سلطان العارفین نے اپنے کلام دے اندر بیان فرمایا ہے سلطان العارفین نے فرمایا عاشق ہوئے حقیقی جیڑا عاشق ہوئے حقیقی جیڑا قتل مشوق دے منے ہو عشق نہ چھوڑے مکھ نہ موڑے توڑے سے تلواراں کھنے ہو جت وال ویکھے راز مہید لگے سے بنے ہو سچا عشق حسین علی دا باہو سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ بنے ہو سچا عشق حسین تے علی دا باہو سر دیوے تے راز نہ بنے ہو سر بھی دو چھوڑیا لیکن راز بنیا نہیں اے او عاشق ہے جڑا اس صف دے اندر شامل ہے اے او عاشق ہے جڑا صف اول عاشقاں دے اندر شامل ہے
عاشق رسول فنا فی الرسول جناب اعلیٰ اویس کرنی رضی اللہ عنہ لجپال کریم نبی دا مکھڑا نہیں تکیا لجپال کریم نبی دا دیدار نہیں کیتا عاشق رسول فنا فی الرسول جدوں گھر دے اندروں نکلے نے امہات المؤمنین حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا آپ نے پوچھیا اینا لجپال کریم نبی دے نال پیارے اینا لجپال کریم نبی دے نال عشق پھر آ جاویں پھر آ جاویں لجپال کریم نبی تینوں کر دے اندر مل بین دے آپ نے عرض کی تھی نا دوبارہ زندگی دے اندر موقع ملنا نہیں دوبارہ زندگی نے ساتھ دینا نہیں دوبارہ اجازت نہیں ملنی ہے عاشق رسول فنا فی الرسول آپ جناب اعلیٰ واپس یمن دے اندر آ گئے نے لجپال کریم نبی کر دے اندر تشریف فرما ہوئے آقا علیہ السلام جو ہی گھر دے اندر داخل ہوئے فرمایا عائشہ ذرا دس صحیح کون آیا ہے گھر دے اندر کون آیا ہے عرض کی تھی حضور تہاڈا کوئی دیوانہ آیا ہے کوئی مستانہ آیا ہے تہاڈے نال انتہا درجے دا پیار کرن والا آیا ہے فرمایا اون دا نام کی ہے فرمایا اون دا نام اویسے کرنی ہے یمن تو آیا ہے تہاڈے نال بڑا پیار کرنے والا ہے بڑا عشق کرنے والا ہے فرمایا عرض کی تھی حضور تہانوں کس طرح پتہ چلے آئے لجپال کریم نبی نے فرمایا عائشہ اوندے آن دی خوشبو پئی دس دیئے اون دے آن دی خوشبو بئی دس دیئے اون دی خوشبو پورے ویڑے دے اندر پھیل گئی ہے امہات المؤمنین فرمایا حضور تہانوں کس طرح پتہ چل گیا ہے تہانوں کمیں پتہ چل گیا ہے عاشق کر دے اندر آیا ہے لجپال کریم نبی نے فرمایا عائشہ میرے نال پیار کرنے والا میرے نال محبت کرنے والا دنیا دے کسی کونے دے بہ گئے میرے نال پیار کرے میرے نال محبت کرے اے تے ممکن ہی نہیں ہے مینوں خبر نہ ہوے ایتی ممکن نہیں ہے مینوں خبر نہ ہوے مینوں خبر ہو جاندی ہے مینوں اللہ رب العزت دی طرفوں الہام ہو جاندا ہے توجہ کرنا اویسے کرنی رضی اللہ عنہ آپ واپس یمن دے اندر پہنچے نے کرندہ علاقہ ہے گھر دے اندر داخل ہون لگے نے دروازہ کھٹکھٹایا اگو جناب اللہ آواز آئی ہے کون ہے آپ نے فرمایا اما جان تیرا بیٹا بڑے جناب اعلیٰ سہمی آواز ہے آواز اندر درد ہے ماں نے بڑے جناب اعلیٰ سنجیدگی دے نال اوکھیاں سوکھیاں ہو کے کنڈی کھولی اویسے کرنی کر دے اندر داخل ہوئے جناب اعلیٰ ماں پوچھ دیئے میرے بیٹا لجپال کریم نبی دی زیارت کی تیا لجپال کریم نبی ملے نے عاشق رسول فنا فی الرسول ہزاروں کی تاروں لگ بے آئے ماں نے پھر پوچھیا میرے بیٹا ذرا دست صحیح خیر آقا ملے نے آقا دی زیارت کی تی ہے اویسے کرنی روندے ہوئے آقدے نے اما جان لجپال کریم نبی مسجد اندر موجود نہیں سن جناب اعلیٰ مسجد پتہ کیتا نہیں ملے گھر دے اندروں پتہ کیتا نہیں ملے جدو ماں نے ایک گل سنی بیٹا پھر لجپال کریم نبی دا انتظار کیوں نہیں کیتا آقا دا انتظار کر لینا سی جناب اعلیٰ فرما بردار بیٹا ماں دی عزت کرنے والا ماں دی فرما برداری کرنے والا ماں دی خدمت داری کرنے والا بیٹا آخدا ہے اما جان تیرا حکم سی کر دے اندر لجپال کریم نبی مل جان انہاں نال ملاقات
ملاقات کر لینی ہے مسجد دے اندر مل جان انہاں دے نال ملاقات کر لینی ہے مسجد دے اندر بھی نہیں ملے گھر دے اندر بھی نہیں ملے تیرا حکم نہیں سی میں جا کے انہاں نو تلاش کردا جا کے انہاں دے پیچھے جا کے ملاقات کردا جدوں ماں نے بیٹے دے اے الفاظ سنے نے جدوں بیٹے دی اے جناب اعلی فرما برداری دیکھیے ماں نے ہاتھوں اٹھائے نے اپنی جولی اٹھائی ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا کی دیئے یا رب العالمین میرے بیٹے نے میری فرما برداری کی دیئے میری گل رکھیے میرا حکم نے آئے میری تابعداری کی دیئے یا رب العالمین میرے بیٹے نو اعلی مقام عطا فرما اینو اعلی درجہ عطا فرما جدوں ماں نے اے دعا کی دیئے ماں نے فرمایا کہ میرے بیٹا پریشان نہیں ہونا غم نہیں کرنا جس نبی دا ذکر پوری کل کائنات کر دیئے جس نبی دا ذکر کل کائنات والیاں دی زبان تے رہندا ہے جیڑی کائنات نبی نبی کر دیئے اس نبی دی زبان تے ویسے کرنی دا ذکر ہوئے دا جیڑی کائنات نبی نبی کر دیئے جیڑی کائنات دی زبانہ تے لجپال کریم نبی دا نام ہے نا میرے بیٹا پریشان نہ ہو تو ماں دے لڑ لگے آئیں ماں دی خدمت کی دیئے تے کدی بھی تیری اے خواہش ادھوری نہیں رہ دی نبی دی زبان تے تیرا ذکر ہوئے دا تیرا نام ہوئے دا آئے آئے لجپال کریم نبی اے گل ہو گئی پوری تو لجپال کریم نبی نے فرمایا کہ میں نے یمن تو اپنے عاشق دی خوشبو آندی ہے صحابہ کرام سے کہتے یا رسول اللہ پھر وہ عاشق مدینے کیوں نہیں آندا فرمایا ان یہ کچھ مجبوریاں نے پھر اگے صحابہ کرام نے عرض کی تھی کہ یا رسول اللہ چلو تو ہاڑی زاری زندگی دے اندر او عاشق مدینے نہ آوے کوئی نہ تنو نہ ملے تو اڑے جان تو بعد بھی ساڑے اندروں کسے دی اون دے نال ملاقات ہوئے دی تو اڑے جان تو بعد ساڑے اندروں کسے دی ملاقات ہوئے دی اپنی زندگی دے اندر لجپال کریم نبی نے فرمایا کہ میرے صحابہ انہاں دے نال تو ہاڑی ملاقات ہوئے دی عرض کی دی یا رسول اللہ کنہ دی فرمایا کہ ایک عمر دی ہوئے دی دوسرے علی دی ہوئے دی عمر دی ملاقات ہوئے دی علی دی ہوئے دی پھر وقت گزردا گیا لجپال کریم نبی نے فرمایا عمر فاروق رضی اللہ عنہ آپ نے بلایا مولا علی نے بلایا فرمایا کہ اے عمر اے علی ایک عاشق دا تذکیرہ ہویا سی ویسے کرنی جی حضور تساں نے تذکیرہ کیتا سی فرمایا میں تو ہاڑی ڈیوٹی لا کے جا رہا ہاں کہ تساں نے یمن اتے جو میرا عاشق ہے نا ان دے نال ملاقات کرنی ہے کی فرمایا کہ تسی جا کے پہلے میرا سلام دینا ہے دوسرا لجپال کریم نبی نے اپنا جبہ مبارک کو اتار کے عمر بن خطاب رضی اللہ عنہ آپ دے حوالے کی تھا فرمایا کہ میرے اس عاشق نو آج جبہ پہنانا ہے آئے آئے یا رسول اللہ اور فرمایا کہ میرا عاشق تو جبہ پا لے تو پھر بعد میری امت واس سے دعا کروانی ہے میری امت واس سے دعا کرنا نہیں ہے دیکھو امام الانبیاء ہوئے کل انبیاء دا سردار ہوئے نبی علیہ السلام نے اپنی زندگی دی اندر امت واسے تھوڑیاں دعاواں کیتیاں نے بڑیاں دعاواں کیتیاں غاراں دے اندر مختلف ہونے ٹائم تھوڑا ہے لیکن کی فرمایا کہ میرے عاشق دے کلوں دعا کروانی میری امت واسے 3 چیزاں عطا کر چھوڑیاں سلام بھی جبہ بھی اور دعا بھی نبی علیہ السلام دا وصال ہو گیا اس بعد اسلام دے خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ دا دور حکومت آپ دا بھی وصال ہو گیا دوسرے اسلام دے خلیفہ سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ آپ دا دور خلافت ہے آپ دا دور خلافت ہے آپ نے مسلح تے حکومت سنبھالی جدو حج دا مہینہ آیا کیونکہ وقت حاکم ہی حج دا خطبہ دیندہ سی کیونکہ مسلح دے بھی وارث ہوندا سی
آپ نے حج دا خطبہ ارشاد فرمایا، اس بعد آپ نے اعلان کیتا او شام والے حاجیو علیحدہ ہو جاؤ، یمن والے علیحدہ ہو جاؤ. اس طرح آپ اعلان کر رہے ہیں، اعلان کیتا. سارے حاجی سن اپنے اپنے شہر دے سیڑے ہو گئے، صرف یمن دے رہ گئے. آپ نے اعلان کیتا یمن والے تمہارے اندروں کوئی اویس نامی آدمی ہے، تمہارے اندروں کوئی اویس نامی آدمی ہے. کوئی آواز نہیں آئی. 3 مرتبہ اعلان فرمایا. ایک بندہ کھڑا ہویا، آخدا اے عمر بن خطاب، وہ جڑا اویس نامی آدمی ہے نا، وہ میرا عزیز رشتہ دار ہے، میں انہوں جانا ہوا، لیکن تہانوں ان دی کی ضرورت پہ گئی ہے؟ وہ دیوانہ مستانہ مجذوب، زمانہ ہس رہا ہوئے وہ رو رہا ہوندا ہے، زمانہ رو رہا ہوئے وہ ہس رہا ہوندا ہے. وہ دیوانہ مستانہ ان دے نال تہانوں کی کم پہ گیا ہے؟ آپ نے فرمایا چپ کر جا، تو سارے نال چل، اس علاقے دے اندر سنوں نال لے کے جا. اساں نے اس دیوانے نے زیارت کرنی ہے، انہوں ویکھنا ہے. وہ دیوانہ کوئی عام نہیں جن دے بارے میرے نبی نے پیشن گوئی فرمائی ہے، شہادت دیتی ہے. عمر بن خطاب مولا علی پاک آپ جناب اللہ جا رہے ہیں، یمن دے علاقے دے اندر پہنچے. وہ کرن علاقے دا نام ہے، کرنی پھر نسبت جس طرح اسی شرکپور دے اندر رہنے ہیں، شرکپوری. لاہور دے اندر کو بندہ رہندا لاہوری، فیصل آباد دے اندر کو رہندا فیصل آبادی. ایویں ایک کرن دا علاقہ سی تے کرن دے علاقے دے نال آپ دی نسبت کی بن گئی ویسے کرنی. کرن دے اندر پہنچے، آخدا ہے کہ حضور ایتھے ہی اونٹ چراندا ہے، بکریاں چراندا ہے، آ جنگل ہے. جنگل دے ایک حصے دے اندر گئے، ویکھیا کوئی نہیں. جنگل دا دوسرا حصہ کوئی نہیں. تیسرا حصہ ویکھیا حضور والا وہ گول دائرہ لگا ہے، اس دے اندر اونٹ پہ چردے نے، بکریاں پہ چردیاں نے. اور اویس کرنی رضی اللہ عنہ آپ نے اوپر جاڑیاں دے اندر مصلی بچھایا ہے، اللہ رب العزت نال رابطہ گئے میں. حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ آپ جناب اللہ اویسی کرنی دے کول جا کے کھڑے ہو گئے نے. مولا علی آپ بھی نال نے، ہاتھ بننے نے. حضرت اویس کرنی رضی اللہ عنہ لاجپال کریم نبی آپ دے عشق دے اندر مغن نے. اللہ رب العزت دی بارگاہ دے اندر ہم کلام ہوئے نے. عمر بن خطاب رضی اللہ عنہ آپ کول کھڑے ہوئے نے. حضرت اویس کرنی رضی اللہ عنہ آپ نے سلام پھیرے آئے. حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ آپ اگے ہوئے نے. چنگی طرح ویکھیا، چنگی طرح ویکھیا اے اوہی اویس جن دے بارے لجپال کریم نبی نے سانو بشارت دیتی ہے، سانو دسے آئے. جناب اللہ عمر بن خطاب نے سلام بولیا، السلام علیکم ورحمت اللہ. جدو سلام بلایا اگوں سلام دی آواز آئی ہے، آپ نے پیچھے موڑ کے نہیں ویکھیا. عمر بن خطاب نے فرمایا اویس کرنی میں عمر بن خطاب اسلام دا دوسرا خلیفہ لجپال کریم نبی دے شہر مدینے تو آیا وا. میں کلا نہیں ہاں، میرے نال مولا علی نبی دا ویر سنیاں دا پیر، نبی دا ویرے سنیاں دا پیرے کلا نہیں آیا. جدو اویس کرنی نے مولا علی دا نام سنیا، عمر بن خطاب دا نام سنیا، ہزاروں کی تار لون لگ پینے، اکھاں میں جویاں سو جاری نے. پورے جنگل دے اندر آپ نے جناب اللہ دوڑ لانی شروع کر دیتی ہے. اویس کرنی بول کے آخدے نے نانا میں اس قابل نہیں ہاں، میری کوئی اوقات نہیں ہے، میری کوئی حیثیت نہیں ہے. مینوں لجپال کریم نبی نے یاد کیتا ہے. عمر بن خطاب نے فرمایا اویس کرنی اسی آپ نہیں آئے بلکہ لجپال کریم نبی نے بھیجا ہے، تیرے واسطے تو حیف لے کے آئے ہاں. جدوں اویس کرنی نے لجپال کریم نبی دا نام سنیا ہے، مدینے وال منہ کر کے آخدے نے سونیا تیرا مدینہ وسدا رہے،
تیرا مدینہ وسدا رہے سونیا اپنے غلام نو عاشق نو یاد رکھیا ہی جدوں آپ نے جناب اعلی ایک گل سنی اویس کرنی آکھ دینے میں اویس نہیں میں تے اس قابل نہیں میری کوئی اوقات نہیں ہے کوئی اویس ہو رہے ہوے دا عمر بن خطاب بولے اویس کرنی تیری نشانی لجپال قری نبی نے دسائی ہے لجپال قری نبی نے فرمایا میرے اویسی ہتھیلی تے ایک سفید نشان ہے اے وے کے پہچان کر لے آجے جیڑے اویس وال میں بھیجیا ہے اگر ان دے ہاتھ تے نشان ہے سمجھ لینا اوہی اویس ہے اسی تینوں پہلے ویکھیا ہے پھر تیرے کو لائے عمر بن خطاب فرماندے نے اویس کرنی اپنے مقدرات ناز کرے جس رسول تے پوری کائنات درود و سلام پڑھ دیے اس رسول نے تینوں سلام بھیجے آئے اس رسول نے تیرے تے سلام بھیجے آئے اب مولا علی بول کے فرماندے نے اویس کرنی اسلام تک گل نہیں ہے لجپال کریم نبی نے اپنا جوبہ تیرے واسطے بھیجے آئے اویس کرنی نے لجپال کریم نبی دا جوبہ اپنے زیب تن نہیں کیتا ہے بلکہ سر دے اتے رکھیا ہے سر دے رکھ کے ہزاروں کی تار روندے نے اے میرے نبی دا کرتا ہے اے میرے نبی دا جوبہ مبارک ہے عمر فاروق بولے نے اویس کرنی تیرے واسطے اعزاز دی گل ہے بڑے مقدراں والا ہے بڑے نصیباں والا ہے لجپال کریم نبی نے تینوں قبول کر لیا ہے مولا علی بولے نے اویس کرنی اے جوبہ پا کے ہتھاں نو بلند کر دے فرمایا کہ ویسے کرنی لجپال کریم نبی دا حکم ہے امت واسطے دعا کرنی ہے امت واسطے دعا کرنی ہے لجپال کریم نبی دا حکم ہے اویس کرنی نے ہتھاں نو بلند کیتا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا کیتی ہے رب کائنات نے فرمایا اویس کرنی تیری دعا دی خاطر اپنے لجپال کریم نبی دی ادھی امت دی بخشش کر چھڈی ہے ادھی امت دی بخشش کر چھڈی ہے اویس کرنی او جلیا اے مقام ایویں نہیں مل جاندا اے مرتبہ ایویں نہیں مل جاندا اندے واسطے لجپال کریم نبی دے نال عشق ہونا ضروری ہے ویکھو اے مقام کیویں ملیا والدین دی فرما برداری کرن دے نال ماں راضی او جلیا جو تے ماں راضی ہو گئی تیرا باپ راضی ہو گیا پھر تیرے تے مصطفیٰ بھی راضی ہو گیا خدا بھی راضی ہو گیا اگر انہاں نوں راضی نہ کریں تو آکے میں رب تک پہنچ جاواں میں رسول تک پہنچ جاواں میں خدا دی معرفت تک پہنچ جاواں اے جھوٹ ہو سکتا ہے حقیقت نال ایندا کوئی تعلق نہیں نوجوان بیٹھے ہو وعدہ کر لو کہ والدین ساڈے تے ناراض نے انہاں نوں جا کے انہاں دے پیر پھل لو انہاں نوں راضی کر لو اج تو تہاڈے اوتے اللہ رب العزت دی رحمتاں برسنا شروع ہو جاندیاں تے ٹائم کافی ہو گیا اللہ رب العزت دی بندہ دعا ساڈی سارے دی حاضری نوں قبول فرمائے وما توفیقی الا باللہ